تاڑیاں دے کھڑکار دے وچ بڑی محبت نال سننا ہے بندہ۔ جناب آل نبی، اولاد علی، سید پیر افضل شاہ افضل، پنجابی ادب دے معروف شاعر استاد محترم مہر ظفر عباس ثمر بھروانہ صاحب دے شاگرد عزیز، تاڑیاں دی کنجوسی نہیں کرنی جی، پیر افضل شاہ افضل جی۔ میں در انہاں دے دا ہاں سوالی جو لکھیا ہویا مٹا چھڑیندن۔ جیو جیو پیر جی جیو۔ میں در انہاں دے دا ہاں سوالی جو لکھیا ہویا مٹا چھڑیندن۔ خدا دے ناں تے سوالیاں نوں مہار ہتھیں نپا چھڑیندن۔ واہ واہ، واہ واہ۔ تے دین عربی دی لوڑ اتے جوان دیندن، معصوم دیندن، چڑھ کے پشت رسول اتے نماز افضل ودھا چھڑیندن۔ پیار پنج تن دا رکھ قلب وچ تے روپ اپنا نکھردا ویکھیں۔ بھائی خالد، سید تیمور شاہ، سید علی شاہ۔ جیو جیو پیر جی جیو۔ پیار پنج تن دا رکھ قلب وچ تے روپ اپنا نکھردا ویکھیں، اور رکھ عقیدہ تے مار نعرہ، توں بیڑا اساں دا تردا ویکھیں۔ دو جہاناں دے وارث افضل، جنہاں دی صفتاں قرآن دسدا اے، ابو اے حیدر دے ٹیک متھا، مقدر اپنا سنوردا ویکھیں۔ خان منظور خان۔ دل سڑدا وتیا جے تائیں تے توئیں بشر دے سنگ اچ رہیا اے۔ واہ واہ۔ دل سڑدا وتیا جے تائیں، توئیں بشر دے سنگ اچ رہیا اے۔ کدی ترس آ جاسی وقت دے شاہ نوں، اسے یار امنگ اچ رہیا اے۔ تے اے نہیں ہریا بھاویں روز مریندا، او تاں وی پیار دی جنگ اچ رہیا اے۔ او تو تاں مل لیا رنگ پور افضل شاہ، تیرا روندا جھنگ اچ رہیا اے۔ واہ واہ، واہ واہ۔ مہربانی۔ خان اسناد خان۔ خان عتیق خان بلوچ صاحب، توجہ کرو جی۔ تیری وجہ توں کملے ہل گئے ہائیں تے پہلے ساہ جیہا ذہن بریک ہا۔ واہ واہ۔ مہربانی خان جی۔ تیری وجہ توں کملے ہل گئے ہائیں، او پہلے ساہ جیہا ذہن بریک ہا۔ ہاسے چونڈ سیانے ملک دے وچ تے مت لیندی کل وسنیک ہا۔ بھائی خالد ہوندو، توں لجپال تاں سانگیاں نوں، اوئے انج کدے کائی لگنی لیک ہا۔ ہن دل ودا آہندا اے افضل شاہ، تیری سنگت توں ایویں ٹھیک ہا۔ واہ واہ۔ 75 والے، آخری دوہڑا بھائی۔ کہ مڈھوں مک گیا رولا دل چوں، تے جدوں توئیں بندے ہوونا کوئی نہیں۔ دوست محمدو، کہ مڈھوں مک گیا رولا دل چوں، اور جدوں توئیں بندے ہوونا کوئی نہیں، تاں تیرے کملیاں وانگوں راہواں تے میرا یار کھلوونا کوئی نہیں۔ تے انجے ساون وانگوں وستیاں دا کھوہ نت نت جوونا کوئی نہیں۔ تہاڈے در تے آ کے افضل شاہ بے قدریاں ہوونا کوئی نہیں۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔